علی اصغر ہے تریجے ڈی ہے پانی بند تھی گئے ہی کو ذرا چاہتی ونو انہیں ظالمیں کو آکو توڑا جھیڑا تے ساڑے نال ہے توڑی مخالفت تے ساڑے نال ہے این معصوم نال تے توڑا کوئی جھیڑا کہنی این کو ہی ہیک کو پانی دا گھوٹ دنیا تے تسا پلو قیامت علی دی مہار نانے کلے حوض کوثر تے پیالہ تو کو اسا پلوے سو پانی دا او ایمان والو میں گل مقامہ میں دسامہ میرے نبی دی آل کم قربانیاں دیتن کم قربانیاں تھین بی بی زینب آدیے امام حسین کو آدیے اما دا جایا علی اصغر کو چائی ظالم دوبانو کو آگ سارے معصوم کو پانی پلا اج ایک گھوٹ پانی دا تو پلا قیامت علی دیمار نانے کلے اسد کو حوض کوثر تے پلوے تو میرے دیکھو نبی دی آل نال محبت کرن والےو مودت والےو اولاد والے بیٹے وے میرے جملے کو ضائع نہ کرائے امام میرے پیر امام حسین اپنے معصوم کو ہمیں چاہتے ہیں جن کاری قرآن دا قرآن کو چاہتے جا کے میرے حسین اپنے علی اصغر دا متھا چومے پر